رب تے ایمان جے رب نو وڈا منیا جے پھر پریشان نہ ہو جڑا رب سامنے جھک جائے تے دلوں جھک جائے اچھی بولو رب نو ضائع کردا ہر دوسرا تیسرا بندہ نماز نال کیسا سلوک کر رہا ہے ربا ایک ہی ہنیری چل گئی ہے تیری خلقت تینوں بھل گئی ہے مسیتے کھلو گے بھی گھر دیاں سوچ دے کاروبار دیاں سوچ دے استغفر اللہ لیاذ باللہ ربا ایک ہی ہنیری چل گئی ہے تیری خلقت تینوں بھل گئی ہے تیرے محبوب دی امت رول گئی ہے کوئی فیس بک تے بدماشی کردہ ہے کوئی عورتاں تے لڑکیاں نہ بدماشی کردہ ہے کوئی حرام دے تندے کردہ ہے کوئی سودی کاروبار کردہ ہے کوئی ماں باپ نہ بدماشی کردہ ہے ربا ایک ہی ہنیری چل گئی ہے تیری خلقت تینوں بھل گئی ہے تیرے محبوب دی امت رول گئی ہے اے دے حال تے رحم کما دے تو سائیں وحدت ناد وجھا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو نبی علیہ السلام نے فرمایا حدیث بھی سن لو قیامت دا دن ہوئے گا اللہ تعالیٰ بندے کو پوچھے گا بندیا 10 کی لے کے آئے ہیں اور بندہ پتہ کی کہے گا گل سنیں صلی تو 60 سنہ یا اللہ میں ساری زندگی نماز پڑھدا رہا توجہ رکھیو میں نمازاں پڑھدا رہا اللہ کہن گے بدبختہ تو او بدبخت بندہ ہے تیری ساری زندگی دیاں نمازاں چوں میں ایک نماز بھی قبول نہیں کیتی او میرے ویریو میرے پائیو نماز تے محنت کرو او جے فکر کرنی جے تے نماز دی فکر کرو اور میرے بابیو جڑے والدین بیٹھے نے کن کھول کے سنو تہاڈی ذمہ داری بہتی جے تہاڈی نماز ٹھیک نہیں تے دھی دی نماز ٹھیک نہیں ہو سکتی بیٹے دی نماز ٹھیک نہیں ہو سکتی والدین اپنی نماز تے محنت کرو اللہ دی قسمیں جنہاں نے بچے نمازی نہیں نہ بنائے جنہاں نے نمازاں تے محنت نہیں نہ کیتی میں ویکھیا انہاں دے بچے کناں نوں موبائل لائے نے آپ تے ماپے مر گئے نے کدی کسے چوک اندر کدی کسے چوک اندر بچیاں برباد بچے برباد تے جنہاں نے بچیاں دیاں نمازاں دی فکر کیتی ہے نالے او فجر ویلے اٹھدے نے نالے او نماز پڑھدے نے تے نالے آندے نے ربنا اغفر لی والدیا اللہ سانوں بھی معاف کر دے تے ساڈے ماں باپ نوں بھی معاف کر دے اللہ سانوں بھی معاف کر دے تے ساڈے ماں باپ نوں بھی معاف کر دے اوے لوگوں میں جڑی گل دسنی چاہنا نماز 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 دی فکر کرو نماز دا خیال کرو نماز دا غم پیدا کرو نماز دی قبولیت دی فکر کرو میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم توجہ رکھیا جے ایڈا لمبا سجدہ کر دے ایک حدیث اندر میں پڑھیا ہے صحابہ ڈر گئے نبی علیہ السلام نے کم از کم جے کلکولیشن کریے تے تقریباً گھنٹہ 1.5 گھنٹہ بن جاندہ ہے ایڈا لمبا سجدہ کیتا ہے صحابہ نے ساڑھے دل ڈر گئے کہ تے نبی پاک نے سجدے دی حالت اندر ہی اللہ پاک نہ ملاقات نہ کر لی ہوئے کہ تے آپ دی روح نہ پرواز کر گئی ہوئے مسئلے ادن سدھے ہونے جو جدن تنہائی دا سجدہ بہتر ہویا رات نو سون لگے اللہ جاندہ ہے کئی بندے یا کنہ جو ٹوٹیاں لے کے سون جاندے نے اب فیس بکاں تے ورساں گوڑا مار ہوئے نو خدا دی قسمیں کو باوضو لیٹو اپنے بستریاں تے کوئی 2 نفل نٹ کے پڑھ کے لیٹو 2 نفل نماز تو اڑے مسائل دا حل ہے یوٹیوب تے میرا پورا لیکچر موجود ہے کہ سب نالوں زیادہ طاقت اللہ پاک نے 2 رکعت نفل نماز اندر رکھی ہے اللہ فرماندے نے بندیا کاروبار تے جان لگا صبح چاشت دے ویلے 8 بجے 9 بجے جدوں بھی جانا ہے 2 یا 4 رکعتاں پڑھ کے نکلیا کر تیرے دن بھر دے سارے معاملے میں آپ ہی سدھار دیاں گا تے تینوں قدم قدم تے کامیابیاں عطا کر دیاں گا فرمایا ان الانسان خلق ہلوعا اذا مسہ الشر جزوعا واذا مسہ الخیر منوعا الا المصلین الذین هم علی صلاتهم دائمون سیانیا مر جانیا سیانیا مر جانیا اس اللہ نو تو پوج جن نے نیلا تمبو تانیا
जिस रब ने बगैर थम्मा तो एडी सोहनी छत तेरे उत्ते पाई है कदी निठ के ओदे सामने सजदा ते कर। चौधर नमाज अंदर है, बादशाहत नमाज अंदर है। रब दी कसमें दुनिया दी लज्जत ईमान दी मिठास नमाज अंदर है। खराबियां दी वजह नमाज ठीक नहीं, रब दी पूजा शौक नाल नहीं। सर्दियां दा मौसम आउणा ना ते नेक लोगां नूं चाह चढ़ जाने। तवज्जो रखियो, सर्दियां दा मौसम आउणा ना, रातां लम्मियां होणियां, दिन छोटे होने, नेक लोगां नूं चाह चढ़ जाने। लोकी पुछदे होंदे हन हज़रत सर्दियां होंदियां ने ते बड़े तुसीं खुश हो जांदे हो, वजह की है? जवाब सुनियो, आंदे ने वजह ए वे रातां लम्मियां हो जांदियां ने ते अल्लाह अकबर कह के रब राजी कर लईदा है। चंद मिनट उस रब सामने खलो के उहदे नाल प्यार दियां गल्लां कर लईदियां ने। सर्दियां च रातां लम्मियां तहज्जुद लभ जांदी है, दिन छोटे हो जांदे ने, दिनां दे नफली रोजे भी लभ जांदे ने, नफली रोजे भी लभ जांदे ने, क़याम भी लभ जांदा है। जिहड़ा पैगाम मैं देना चाहना, सियाणिया मर जाणिया उस अल्लाह नू तू पूज जिन्ने नीला तंबू ताड़िया, पो जिन्ने ठारिया, हाड़ जिन्ने साड़िया, हाड़ नू तू ठारोए ठर जानिया। सियाणिया मर जानिया उस अल्लाह नू तू पूज जिन्ने नीला तंबू ताड़िया। अल्लाह अकबर कह के बड़ी मोहब्बत दे नाल अपने रब सामने खड़ा हो जा, फातिहा पढ़, रुक रुक के जे कुछ नहीं होंदा ते कुल हुवल्लाह ही पढ़। साडे एक शेख साहब ने मदीना च, उन्होंने ना अरबी च बड़ियां किताबां लिखियां ने ते हाजी साहब उन्हां दी किताब दा मैं तर्जमा भी कीता है। यार गल मैं इंशाअल्लाह हुण मुकान लगा, तवज्जो नाल गल सुनियो। शेख साहब आंदे ने एक दिन मस्जिद नबी च मेरे कोल एक बंदा आ गया तो मैनू आंदा मौलवी साहब मैनू ना बहुता कुरान नहीं आउंदा, मैनू ना सिर्फ कुल हुवल्लाह आउंदी है ते रात नूं जदों उठना वा ना मैं नफल पढ़दा वां ते मैं 2-2 घंटे कुल हुवल्लाह ही पढ़दा रहना वा, मेरा अल्लाह मेरी नफल नमाज कबूल कर लेगा? 2-2 घंटे मैं की करदा रहना वा? शेख साहब आंदे ने मैनू उहदे सवाल दा जवाब ते भुल गया, उहदे सवाल दा जवाब ते भुल गया, तवज्जो मेरी दूजे पासे टुर गई। मैं क्या वाह मेरे रब्बा, बुढ़ड़ा जिहा बाबा है ते कुल हुवल्लाह ही आउंदी है ते ओह ही 2-2 घंटे पढ़दा रहिंदा है ते ओह किड्डा बदबख्त है जिहदे सीने च पूरा रब दा कुरान है ते सारी रात ही सुत्ता रहिंदा है। ते केड़ा बंदा है तुहाडे चों जिन्हों कुल बिल फलक याद ना होवे, नास याद ना होवे, आयतुल कुर्सी याद ना होवे, लीला फी कुरैश याद ना होवे, इन्ना तईना कल कौसर याद ना होवे? मैं कदी जिंदगी च दावे नहीं जे कीते, पर अज मैं एक दावा कर लगा, अगर कोई बे औलाद बैठा है ना, रब नूं मनाउण दा मौसम आ गया ही। अगर कोई दुखी बैठा ही ना ते दुखां नूं सुखां च बदलाउण दा अल्लाह दी कसम मौसम आ गया ही। रातां नूं उठ के अपने रब दे सामने को चज ना 2 नफल पढ़। अल्लाह कहंदे ने बंदिया आवाज मारना तेरा काम है, लब्बैक अब्दी कह के तेरे गमां नूं खुशियां च बदल देना मैं रब्बुल आलमीन दा काम है। तो मेरे भाईओ नमाज च दिल ही नहीं लगता, मसीते नमाज कारी 5 मिनट थोड़ी नमाज लम्मी करा देते, मौलवी तू तो वेला ते असीं वेले। अल्लाह दी कसमें हसन वालियां गल्लां नहीं। शुक्र करो नमाज लंबी हो जाए, शुक्र करो किरात लंबी हो जाए। जिन्नी देर तक असी नमाज दा तर्जमा नहीं पढ़ते, कुरान दा तर्जमा नहीं पढ़ते, उन्नी देर तक लोगों साडियां तनाइयां ठीक नहीं हो सकदियां, जबान ठीक नहीं हो सकती, रवैये ठीक नहीं हो सकते, रट्टे रटाए लफ्ज़ां नाल कदी तब्दीली नहीं आ सकती। पंजवीं गल सुन लो तो फिर मैं दुआ करा। 4 गल्लां मैं तुहाडे नाल कर लईआं ने। इन्नल इंसान खुलिका हलूआ इज़ा मस्सहु शर्रु जज़ूआ व इज़ा मस्सहुल खैरु मनूआ इल्लल मुसल्लीन अल्लज़ीना हुम अला सलातिहिम दाइमून। नमाजी बनो दे सोने बनो, अल्लाह दी कसमें निठ निठ के विच के सजदे करो। आखिरी गल सुन लो, 4 गल्लां मैं रिपीट कर दियां
تیزی والی کالی والی نماز نماز ہی نہیں جے ہوندی منافقاں والی نماز اللہ نو نہیں جے چاہی دی تے ویکھ لو اسی سچے نمازیاں کے گندے بدترین چور ہاں میں ایک دفعہ نا ڈیوو دے اڈے تے گل پر نماز پڑھی او مغرب دی نماز سی تے ایک بندہ اگے کھلو کے نماز پڑھائی یقین منو نے 3 رکعتاں خدا دی قسم اس بندے نے 3 منٹ بھی نہیں لائے انہوں اینی کہ تکلیف ہوئی جو سلام پھیریا میں کہا یار ماشاءاللہ میں عربی گرامر بھی سمجھنا عربی زبان بھی سمجھنا روانی بھی میری بہت تیز ہے میں کہا خدا دی قسم میں تینوں نماز بھج بھج کے رلن دی کوشش کیتی ہے میں تیرنا نہیں رل سکیا کہ تو کی کیتا ہے میرے پیارے بھائیو نماز تے محنت کرو نماز دا غم پیدا کرو نماز دی فکر چھڈو ساریاں فکراں اللہ نے ایک فکر پیدا کر لے نماز دا فکر پیدا تو کر ساریاں فکرہ تو نجات میں پتا کر دیا نماز دا غم پیدا کر سارے غم تیرے مٹا دیاں گا جس نماز اندر ٹھہراؤ نہیں کسے کم دی نماز نہیں منافقالی نماز نہیں رب نو چاہی دی تیجی گالا ویکھ لو سچے نمازیاں کے بدترین چوراں چوتھی گال بڑے نمازی ایسے جے کہ انہاں دی زندگی بھر دی ساری محنت کھڈے لین جے پنجویں آخری گل سن لو فرمایا فویل للمصلین شیخ صاحب بیٹھے نے ابرار صاحب بیٹھے نے میرے پیارے بھائی بیٹھے نے اللہ دی قسم قرآن پاک دی آیت دا لفظی ترجمہ اللہ فرماندے نے کل قیامت والے دن نماز پڑھنے والے بندے جہنم دا بالن بن جان گے جہنم اندر چلے جان گے اسی بھی نماز پڑھنے ہیں ان سانو غور کرنا چاہیے کیڑی خرابی ہے نماز اندر فرمایا الذین ہم عن صلاتہم ساہون او لوگ جڑے اپنی نمازاں چ غفلت کر دے سن بے ٹیمیاں پڑھ دے سن خشوع ہی کوئی نہیں سی توجہ ہی کوئی نہیں سی رب وال دھیان ہی کوئی نہیں سی نماز دا پتہ ہی کوئی نہیں نشیاں ہرا کے کھلوتے نے پتہ ہی نہیں کی گل ہوئی ہے ماشاءاللہ تسی ایڈی سونی مسجد بنائی ہے ایڈا سونا نظام ہے میں ویکھیا دوسرے پنڈاں چوں بھی لوگ آئے نے اپنیاں مسجداں چ نماز کلاس شروع کرو اللہ دی قسم ہے نماز کلاس شروع کرو اے جہالت ختم کرو کہ 70 سال دے بابے نے 50 سال دے بندے نے کلاس چ بیٹھ کے ترجمہ نہیں پڑھنا کلاس چ بیٹھ کے نماز نہیں پڑھنی جیڑا بندہ نماز دا ترجمہ پڑھدا ہے دعا کریے نماز دا ترجمہ پڑھدا ہے آخری جملہ سن لو نماز دا ترجمہ پڑھدا ہے قرآن دا میں نہیں کہندا 24 گھنٹے مسیتے بیٹھے رہو کام تو واپس آ کے مغرب تو بعد نہیں تے عشاء تو بعد نہیں تے فجر تو بعد جدوں بھی ٹائم ملے 5 منٹ قاری صاحب کو پیار محبت نہ لے لو تے تو قرآن دا ترجمہ پڑھدا رہ نماز دا ترجمہ پڑھدا رہ تے جدن ترجمہ پڑھدیاں موت آ گئی عرش تے اعلان ہو جائے گا فرشتیوں رحمت دے دروازے کھول دو عام بندے دی روح نہیں دے آ رہی میرے قرآن دا طالب علم آ رہا ہے میرے دین دا طالب علم آ رہا ہے تو میرے پیارے بھائیو گل دا غصہ نہ کریو کئی بے نماز نماز اس لیے بھی نہیں پڑھ دے کہ جدو نماز پڑھ کے بھی نمازیاں نے گالاں ہی کڈنیاں نے سود ہی کھانے نے ٹھڈاں چ کوڑ ہی رکھنا ہے تے آندے نے انہاں نے پڑھ کے کی کما لیا تے سانو کی لوگاں نو نماز تو بد زن نہ کرو مسجد تو بد زن نہ کرو نمازی بندے دی زبان بڑی سونی ہونی چاہیے اخلاق بڑا سونا ہونا چاہیے توجہ میرے بال رویہ بڑا سونا ہونا چاہیے معاملات بڑے سونے ہونے چاہیے نے اور یہ ساریاں چیزاں ادو ملدیاں نے جدو نماز اندر سکون ہوئے جدو نماز اندر ٹھہراؤ ہوئے بندہ اطمینان دے نال ٹھہراؤ نال نماز پڑھے لو جی ہن میں تواڈے کوئی گل پوچھنی ہے پھر دعا کرنی ہے نماز تسی تے پہلے بھی ٹھہر کے پڑھ دیو گل تواڈی نہیں باہر لوکاں نو چیک کرو اللہ دی قسم عجیب صورتحال ہے لیکن ذرا انشاءاللہ تھوڑا جا عہد کرو ہاں کہ انشاءاللہ نماز پہلے نالوں بہتر کرو گے نا انشاءاللہ ہاتھ کھڑا کرے ہاں کیڑا کرے گا یا اللہ جنہیں ہاتھ چکے ہے کعبۃ اللہ دے سامنے انہوں نفل عطا کر دے آ چک لو چنگے رہو گے کہتے بغیر باواں تو آئے ہو ہاتھ چکے کہ دعا کرا اللہ جڑے نماز دا ترجمہ دوبارہ پڑھنا یا نماز سوڑی پڑھن نٹ کے اللہ مسجد نبی دیاں نمازاں نصیب کر دے اللہ میدان عرفات دیاں نمازاں نصیب کر دے ہاتھ لے کرو ایک دعا کرا مرنا میں بھی ہے تے مرنا لو ادھے بھی نہیں بولے گل سنو ایک دعا کرا میں اللہ نیک بندے اللہ دی قسم تہاڈی نیکی چ انشاءاللہ کوئی شک نہیں دعا کرنا ٹڈو کے آمین کہو اللہ زندگی دی آخری نماز بھی باجماعت پڑھن دی توفیق دے کئی بزرگ کئی نوجوان
بیمار ہو گئے معذور ہو گئے تھوڑے پنڈ چ بھی کوئی ہوئے گا کبے سجی بھی ہوئے گا دعا کرو یا اللہ جڑے بستریاں تے پے نے اللہ اپنی رحمت دے نال انہاں نوں مسجد آن دی توفیق دے حاجی صاحب ساڈے ایک پیارے بھائی انہاں دا ایکسیڈنٹ ہو گیا میں انہاں دی تمارداری لے گیا اور روئی جائے میں کہا کی ہویا کوئی نہیں بندے تو میں کہا سٹا لگ جاندیاں نے آندا شیخ صاحب لتاں ٹوٹ گئیاں نے میں درد دی وجہ تو نہیں رو رہا روڑ میں اس وجہ تو ڈیاواں کہ ہنے لتاں ٹھیک نہیں ہونیاں میں کھلو نہیں سکنا تے روندا میں اس گل تے ہاں کہ میں نہ لتاں دا کی مل پایا میں تے کدی زندگی چ ایک واری بھی تہجد نہیں پڑھی انہاں لتاں تے بھار پا کے تے میں رب نوں پوجیا ہی نہیں نوجوانوں اللہ دی قسم تہجد گزار بنو نفل نماز بہتر کرو ہر خرابی انشاءاللہ ختم ہو جائے گی جے نماز اندر تیزی تے جلدی تے کالی تے ٹچ بٹن دی طرح آٹومیٹک مطلب چائنی سٹائل بن گیا سمجھو ہر شے برباد اس ٹائم جڑے نمازیاں دے جھاکے کھلے نے نا تے جو حالات بنے نے اودی آہی وجہ جو میں توندا چڑھے اسی اپنے حساب کتاب نمازاں پڑھنے رب دے کھاتے جو نماز کوئی نہیں جے پھر نہ کہ مولویاں نے مسئلے نہیں سانو دسے میں کھل کے تانوں ایک گل دا چھڈیے اللہ دے حضور دعا کرو اللہ ساڈیاں نمازاں دی کمی کوتاہی دور فرما اللہ سانو اپنی جناب جو اچھیاں نمازاں پڑھن دی توفیق عطا فرما اور اللہ پاک جڑی کمی کوتاہی رہ گئی انہوں دور فرما آئندہ واسطے اللہ معاملات آسانی فرما ساڈے بچیاں نو نمازی بنا سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا میریاں تیریاں آکڑاں کس کارے تم ہی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا سدا آیا تے بکلا مار ٹرنا نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا میرا تیرا مسافرہ کی جھگڑا نہ تو رہنا نہ میں رہنا تے جنی دیر رہنا ہے چاج نہ رب پوجیے رب نالوں پیارا کیڑا ہے رب نالوں محسن کیڑا ہے جڑا آج تک سانو دیندا آ رہا ہے ساڈے عیب ٹکدا آ رہا ہے ساڈے نال پیار کردا آ رہا ہے بس میرے بھائیو ایک جملے وچ خلاصہ ہے نماز نو مگروں نہیں لانا ورنہ دنیا آخرت برباد ہو جائے گی جے رب نے توفیق دیتی ہے نا شوق پیدا کرو نماز اندر فرضی نماز کے بعد بلند آواز سے نمازیوں کو وظائف صبح شام کے اذکار امام پڑھا سکتا ہے دعائیں سکھانے کے لیے کوئی حرج نہیں سکھان واسطے جائزہ تے انہوں معمول نہیں بنانا سکھان واسطے میں بھی تانوں کوئی پڑھائی سکھا سکنا تے میں کہنا ہوئی تسی میرے نال بول کے پڑھ لو سکھان لی جائزہ تے معمول بنا کے ذکر بالجہر کروانا جائز نہیں قاری صاحب اگر پروگرام ہو رہا ہو تو عشاء کی اذان کا ٹائم ہو جائے تو کیا کرنا چاہیے اذان دینی چاہیے کہ پروگرام جاری رکھنا چاہیے مہربانی فرمائے اس بارے میں بتائیں عشاء دی نماز جنی لیٹ پڑھ لو او دی اجازت ہے اگر تسی پہلے پڑھ لیے یا بعد چو پڑھ لو یعنی عشاء دی نماز اندر رسول اکرم صلی اللہ علیہ وسلم دی طرفوں رخصت موجود ہے نبی پاک فرماندے سن اگر منو امت دا ڈر نہ ہوئے کہ میری امت حرج چ پہ جائے گی مشقت چ پہ جائے گی تے میں انہوں ادھی رات تک لے جاندہ یعنی بہت زیادہ ادھا ٹائم کر دیندہ لہذا اگر کسی وجہ تو عشاء دی نماز تھوڑی جی مؤخر ہو جائے تو او دی اندر کوئی حرج نہیں یا کسی ضرورت دی وجہ تو پہلے پڑھ لی جائے لیکن وقت تو پہلے نہیں مناسب انشاءاللہ دی اندر گنجائش موجود ہے قاری صاحب نے دعا واسطے آکھیا ہے دعا کرو تے ایک مسئلہ سن لو نبی پاک نے فرمایا ہے جڑا دعا کردہ کھبے سجے ویندا نا اوتے تھلے ویندا ہے اللہ ساری زندگی دی دعا قبول ہی نہیں کردا اے بڑیاں وڈیاں خرابیاں جے غصہ نہ کریو جلسیاں وچ پہلی گل ہے دعا دا تصور ہی کوئی نہیں تے جے کوئی کہہ دے نا کرو تے ساتھی اوتے تھلے کھبے سجے ویندے رہندے نے اے کوئی بہادری نہیں جے دھیان نہ دعا کرو بڑے بڑے نیک پاک لوگ جلسے چاہندے نے پتہ نہیں اللہ نے کیدی آمین قبول کر کے تے دل بدل دینا اس واسطے جڑے کھڑے نے نہیں جگہ کوئی نہیں میرے بھائی کھڑے رہو جڑے جتھے بیٹھے ہو آرام نہ اسی طرح سنجیدگی نہ بڑا میرا دل باغ ہویا ہے اللہ قاری صاحب دی محنتاں قبول فرمائے احباب جماعت نو اللہ جزائے خیر عطا فرمائے سارے ساتھی نیٹ کے دعا کرو یار بالخصوص کہ اللہ سونیا سانو لوگاں دی محتاجی تو کڈ کے اللہ سانو اپنے فضل نہ غنی کر دے سارے میرے ویر پر دعا کر لو
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم أنت الأول فليس قبلك شيء وأنت الآخر فليس بعدك شيء وأنت الظاهر فليس فوقك شيء وأنت الباطن فليس دونك شيء لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير وعنت الوجوه للحي القيوم وعنت الوجوه للحي القيوم اللهم احفظنا بالإسلام قائما واحفظنا بالإسلام قائدا واحفظنا بالإسلام راقدا ولا تسمت بنا عدوا ولا حاسدا اللهم إنا نسألك من الخير كله خزائنه بيدك ونعوذ بك من الشر كله خزائنه بيدك اے میرے اللہ جنہ جنہ ہاتھ اٹھائے نے اللہ انہاں نو اپنی رحمت دے نال ایمان دی دولت نصیب فرما نماز دی محبت نصیب فرما نماز دا غم نصیب فرما اللہ جنہ جنہ ہاتھ چکے نے اسی تیرے بندے ہاں ساڈے کولوں کمی کوتاہی ہو جاندی ہے سانو کمی کوتاہی دا اقرار ہے اللہ ساڈی عبادت دیاں کمیاں کوتاہیاں دور کر کے اللہ ساڈیاں عبادتاں قبول فرما سانو نمازاں دی برکت نصیب فرما نمازاں دی شفا نصیب فرما نمازاں دا نور نصیب فرما اللہ ساڑی نماز اندر ٹھہراؤ پیدا فرما ساڑی نماز اندر سکون پیدا فرما اللہ اپنی بارگاہ اندر ساڑیاں نمازانو قبولیت نصیب فرما جلدی تیزی کالی اللہ انہاں ساریاں چیزاں تو محفوظ فرما اینا چو جد کل ماں نہیں اللہ وری ماں دی قبر نو جنت دا بغیچہ بنا جن کو باپ نہیں اللہ دے باپ دی قبر نو جنت دا بغیچہ بڑھا اے میرے اللہ میرے امی ابو ہی فوت ہو گئے نے اللہ میرے ماں باپ دی قبر جنت دے بغیچے بڑھا اینا جو کسے کو پرہا نہیں کسے کو پہن نہیں کسے کو بیٹا نہیں کسے کو بیوی نہیں کسے دا خامد جو بھی اللہ دنیا تو ٹر گئے کربٹ کربٹ جنت نصیب فرما اللہ اس پورے پنڈ تے اپنی رحمتاں فرما ساتھی جتھوں جتھوں آئے نے انہاں دے مال جان چ برکت فرما میں دیکھ رہا کئی بزرگ بھی آئے نے اللہ ساڑھے بزرگاں نو ایمان والی زندگی عطا فرما اللہ صحت والی زندگی عطا فرما اللہ ساری زندگی کسے دا محتاج نہ کری یار نیٹ کے آمین کہو اللہ سانو ایکسیڈنٹ تو بچائی اللہ معذوری تو بچائی اللہ تیاں پتہ دا بھی محتاج نہ کر اللہ ہسپتالہ دے تکیاں تو بچائی اللہ زور دے دینا چھ جوانی دے دینا چھ طاقت دے دینا چھ اللہ نٹ کے سانو نمازہ پڑھن دی توفیق دے دے اللہ سانو تکبر دی لعنت تو بچا ریا دی لعنت تو بچا اللہ اسی تیرے بندے ہاں اللہ سانو معاف کر دے اللہ انہاں نو زم پہ آ دے رج رج پہ آ مکے صدقے پہ آ مدینے صدقے پہ آ اللہ انہاں دیاں نسلاں دی خیر کر دے نہایت قابل قدر قاری صاحب ابرار صاحب حافظہ اللہ انہاں دیاں محنتاں قبول فرما احباب جماعت نو مزید عزت برکت اور ترقیہ نصیب فرما آج دے پروگرام اندر علماء نے جو بیان کیتا ہے اللہ علماء دیاں جوانیاں چ برکتاں فرما اللہ علماء دیاں محنتاں قبول فرما اللہ انہاں چ کوئی خالی نہ جائے جڑا ویر پرا بزرگ میری بیٹی بہن ماں جس دکھ اندر بھی ہے اللہ تو بہتر جاننا ہے اللہ دکھاں نو سکھاں اندر تبدیل کر دے اللہ ساڑی زندگی بدل دے اللہ ساڑی سوچ بدل دے اللہ ساڑے بچیاں نو عالم بنائی با عمل بنائی ساڑی نسل جدید دے امام پیدا کری یار ایک ذرا ٹک کے بعد دعا کرو ہے ٹک کے اللہ کشمیر سے دو جڑی بدماشی کر دے اللہ سے دودہ بیڑا غرق کر دے اللہ دے ہاتھ شل کر دے اللہ اس ہندو دے اللہ ہاتھ توڑ دے
اللہ ساڑی فوج نو، ساڑے ملک نو، ساڑے سیاستدانہ نو، اللہ عدلیہ نو، مقننہ نو، جننے بھی اللہ دیگر ادارے نے، ایجنسیز نے، اللہ انہاں سارے نو غلبہ نصیب فرما، ایمان دی طاقت جرت نصیب فرما، جڑے ساڑے وطن دے دشمن نے اللہ انہاں دا ستیہ ناس فرما، اے ننے منے بچے بیٹھے نے اگے اللہ انہوں حافظ بنائی، عالم بنائی، ماں پیو دیاں اکھاں دا نور نے جڑے اپنے بچیاں نو دین پڑھا رہے ہیں، اللہ ماں پیو دیاں زندگیاں چ ممبراں دا وارث بنا دے، محراب دا وارث بنا دے، کوئی بھی دکھی بیچارہ پریشان تنگ دست آیا ہے اللہ پاک کو دلی آسانیاں کر دے، تے آئی دا پروگرام اللہ نجات دا ذریعہ بنا دے، اے میرے اللہ زندگی شان والی دے دے، موت ایمان والی دے دے، زندگی رحمت والی دے دے، موت شہادت والی دے دے، اللہ جنہ کو بیٹے نہیں بیٹے دے دے، یار سونی جی دعا کرو اللہ بیٹے دے دے، پیڑا نو ویر دے دے، رب دی قسمیں بڑے بڑے لوگ ڈیکھا لا کے بیٹھے نے 10 15 7 8 سال ہو گئے نے، اللہ جنہ کو پتر نہیں پتر دے دے، اللہ جنہ ویرہ کو پیڑا نہیں پیڑا دے دے، اللہ نے ایک اولاد دے دے، تہا حد نگاہ اللہ تیرے درد سوالی منگتے، ربا کوئی انہا واسطے پھلا دے ہار لے کے نہیں سکھلوتا، تینوں راضی کر لی آئے نہیں، اللہ انہا تے راضی ہو جا، اللہ انہا تے راضی ہو جا، اللہ انہا دا بیڑا پار کر دے، اللہ پورے علاقے جو توحید عام کر دے، اللہ سانو با اخلاق انسان بنا دے، اللہ ساڑے اخلاق بہتر کر دے، ساڑی زبان بہتر کر دے، نماز بہتر ہو گئی تھے، ہر شے بہتر ہو گئی، اللہ ساڑی نماز بہتر کر دے، اللہ جہنم تو بچا دے، جنت نصیب فرما، جو میں نہیں مانگ سکیا اینا دے دلان چلا جڑے جذبات نے، تسی تے اللہ علیموں بذات صدور ہو، اللہ اینا پراما پیڑا دے دلان دے جذبات اللہ او بھی پورے کر دے، اللہ اینا تے خوش ہو جا، اینا تے راضی ہو جا، جنت دے دے تے نبی پاک دے پیرا جو جگہ دے دے، یا اللہ بڑے ادھرے ہیں نبی پاک تو بڑے ادھاسا نہ خواب اندر زیارت ہوئی ہے، یا اللہ خواب اندر سونے دی زیارت کرا دے، حوض کوثر تے نبی پاک دی زیارت کرا دے، تے جنت اندر نبی پاک دا گوڑنی بنا دے، اللہ بدعت تو بچا دے، شرک تو بچا دے، حرام تو بچا دے، بغیرتی تو بچا دے، نوجوان نسل اس ٹائم بغیرتی بے حیائی بڑی ملوث ہے، اللہ اکھاں چ حیا پیدا کر دے، کسی دی تھی بہن دی عزت نو اپنی تھی بہن دی عزت سمجھن دی توفیق دے دے، اللہ ساڑے لیے آسانیاں فرما، اللہ نماز تو ہی گل شروع کیتی سی، نماز تے ہی گل مکا دینے ہیں، اللہ ساڑیاں نمازاں بہتر کر دے، ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي